اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام على سید الرسول وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد میں شکر گزار ہاں ماسٹر محمد احمد صاحب، بھائی محمد مبشر صاحب اور دیگر جماعتی احباب دا جنہ دی پرخلوص دعوت، شوق اور جذبے دی وجہ تو اللہ دی توفیق و رحمت دے نال اج دی اے عظیم و شان محفل اللہ دے گھر دے اندر سجی ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سب بھائیاں دی محنت نو، کاوش نو، سنن سنان نو اپنی رضا رحمت دے نال قبول و منظور فرمائے، اور جنہ بچیاں نے قرآن کریم فرقان حمید دی تعلیم حاصل کی تھی، حافظ اخلاق احمد اور دیگر جتنے بھی بچے طالب علم، اللہ پاک انہوں دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے، اپنے والدین، اساتذہ کرام، پوری جماعت واسطے انہوں صدقہ جاریہ بنائے، آمین کہہ دی۔ اور نال اے بھی دعا کرو کہ ماسٹر محمد احمد صاحب دا جڑا نقصان ہویا ہے اللہ پاک دگنا کر کے انہوں واپس لوٹا دے، اور جڑے بھائی نے کم کیتا ہے اللہ پاک انہوں ہدایت عطا فرمائے، آمین کہن دن شاید کو اللہ پاک انہوں ہدایت دے ہی دین، ایڈی کنجوسی کا دی اللہ پاک انہوں ہدایت عطا فرمائے۔ حضرات محترم،
جس چیز دی تربیت ہوئے اور جس چیز دی محبت دل دے اندر ہوئے بندے نے کم بھی پھر وہی کرنے۔ اے دیکھ لو ساڈے ملک دے اندر پچھلے دنوں میرا پروگرام سی نوشہرہ ورکاں دے علاقے تے اس دن سی میچ کرکٹ دا۔ بہرحال جدوں میری باری آئی انی دیر ختم ہو گیا سی تے لوگاں نے ماشاءاللہ 10 بجے تو بعد مسیتے آنا شروع کیتا تے کئی صوفی حضرات ایک دوجے نو اشارہ کر کے کہہ رہے سی جت گئے۔ جڑی چیز دی محبت ہے وہی لوگ کم کردے پھردے نے۔ اللہ کو دعا کرو کہ اللہ پاک ساڈے دل دے اندر اپنی اور اپنے حبیب علیہ السلام دی سچی محبت پیدا فرمائے۔ دیکھو نا تسی ایتھے اللہ دا قرآن سنن واسطے آئے ہو اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنن واسطے آئے ہو تے او میرا بھائی آئے ہی جیب کٹن واسطے تے کئی آندے نے مسیتے جتیاں چکن واسطے۔ بہرحال اپنے اپنے مقدر دی بات جدے دل دے اندر جس چیز دی چاہت ہوندی ہے وہ انہوں مل جاندی ہے، شاید اے دے نال ہی وہ دی پوری پہ جائے تے میرے خیال ہے کوئی ایڈے نقصان دی بات نہیں، اللہ وہ دیاں پوریاں پا دے سے۔ حضرات محترم، محبت دی بات محبت دے انداز دے نال میں شروع کرنی چاہ رہے ہیں۔ میری گزارش ہے کہ تسی تھوڑا بزرگاں تو علاوہ ذرا نوجوان دیواراں چھڑو تے اگے تھوڑا جا تشریف لے آؤ، تھوڑا جا حرکت کر دے نہیں، جزاکم اللہ ماشاءاللہ۔ تسی بھی تھوڑے اگے تشریف لے آؤ، آجو اگے۔ بزرگاں نو بیٹھنا چاہیے ٹیک لگا کے آرام نال صحیح۔ کئی نوجوانوں بھی بزرگ بنن دا شوق ہے۔ بات ہے محبت دی۔ میرے بھائیو دولت نال محبت کر لو، دنیا دے نال محبت کر لو، جائیداداں نال محبت کر لو، یہ ساریاں محبتاں عارضی محبتاں نے اور یہ ساریاں محبتاں ختم ہو جان والیاں محبتاں نے، بے فائدہ محبتاں نے۔ اتنی دیر تک کامیابی نہیں مل سکتی جتنی دیر تک سب نالوں زیادہ محبت اللہ اور اللہ دے حبیب دی دل دے اندر پیدا نہیں ہوئے گی۔ اور ایک اور بات کہ اتنی دیر تک بندہ اللہ اور اللہ دے رسول دی صحیح طریقے نال فرما برداری نہیں کر سکتا جتنی دیر تک انہاں دی محبت پیدا نہ ہوئے گی۔ اس واسطے اللہ وحدہ لا شریک نے قرآن مجید دے اندر اس بات دا اعلان فرمایا ہے، بڑی محبت دے نال اور بڑی توجہ دے نال اللہ ذوالجلال دا قرآن سماعت فرماؤ۔ مالک کائنات نے اعلان فرمایا قرآن مجید دے اندر، فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کان آباؤکم وابناؤکم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔
اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہو لوگو اے میرے پاک پیغمبر جی ساری دنیا دے لوگاں نو فرماؤ لوگاں دے ذہن نشین کراؤ لوگاں دے دلاں دے اندر بات بٹھا دیو کہ ساری کائنات نالوں زیادہ محبت اجمالن میں ترجمہ کر رہے ہیں ساری دنیا نالوں زیادہ محبت اللہ رسول دے نال جتنی دیر تک نہ کرو گے اللہ اکبر کبیرہ تسی اللہ دی محبت دی بات کر دے ہو تسی رحمتاں دی بات کر دے ہو اللہ ذوالجلال دی طرفوں برکتاں دی بات کر دے ہو فرمایا جس قوم نے اللہ اور اللہ دے حبیب نو سانوی حیثیت دے دی تھی محبت دے اندر فتربصوا حتی یاتی اللہ بامرہ ایسی قوم نو انتظار کرنا چاہیے اللہ اکبر کبیرہ ایسی قوم اللہ دی رحمت دی امید نہ رکھے ایسی قوم آسمان تو خیر دے فیصلے دی توقع نہ رکھے اور جس قوم دے نزدیک اللہ رسول دی محبت نہیں اللہ اکبر کبیرہ ایسے لوگ اللہ ذوالجلال نو بارہ نہیں کھاندے اور میرے پیارے مسلمان بھائی ذرا توجہ کرنا میں بات رد کی تھی نہ محبت تو بغیر فرما برداریاں نہیں ہو سکتیاں اور آج دیکھ میں طرف فرما برداری دی بات دا آغاز پیغمبر دے صحابی تو کرنا چاہ رہے ہیں کیونکہ جناب عظمت صحابہ دے عنوان تے کانفرنس انعقاد پذیرے تو کیوں نہ بات بھی پیغمبر دے صحابی دی زندگی تو کر دوا ایویں دنیا صحابہ نہیں کر دی پھر دی ایویں اللہ ذوالجلال نے انہوں نے عروج نہیں عطا فرمائے ایویں مالک کائنات انہوں دی دنیا دی زندگی دے اوپر انہوں دے ہتھاں دے اندر ڈگریاں اور سرٹیفکیٹ اپنی رضا مندی دے نہیں تھما دیتے ذرا توجہ کرنا وہ بھی پیغمبر دے امتی سن اج اسی بھی پیغمبر دے امتیاں جس پیغمبر دا کلمہ پیغمبر دے صحابہ نے پڑھیا اسے پیغمبر دا کلمہ اسی پڑھیا خیر امت انہوں نے بھی کیا گیا خیر امت کے امت تک آن والے ہر مومن واسطے اعداد ہے لیکن اسی خیر امت بنیے دے صحیح وہ پیغمبر دے امتی بن گئے بر و بہر دے چھا گئے وہ نبی دے امتی بن گئے پوری کائنات دے اندر اپنی عزت منوا گئے اپنے کردار نو منوا گئے جا دیکھ آج بھی جناب جنو اسلام ذلت دی زندگی مسلمان گزار رہے نے لندن دے اندر عمر لاس دے نام دے قوانین بنا کے اسلام دا دشمن انہوں نے فالو کرم دے مجبور ہے منن دے مجبور ہے وہ ایک کیڑے اللہ ذوالجلال نے وہ صاف ان لوگاں دے اندر پیدا فرمائے ذرا توجہ کرنا انہوں دا عقیدہ کی سی انہوں دا پیغمبر علیہ السلام دے نال تعلق کیسا سی جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دے عظیم صحابی پیغمبر دا فقی صحابی اللہ اکبر انہاں دی ایک رہائش مدینہ المنورہ دے اندر ہے اللہ کو دعا کرو اللہ پاک سانو حرمین شریفین دی حاضری نصیب فرمائے جدہ ارادہ ذرا اونچی کہہ دے ہو معاویہ صاحب نے بھی دعا کرائی سی کو قبولیت دا ٹائم ہوندہ ہے پتہ نہیں اللہ پاک کیڑی بات قبول کر لین ایک واری اونچی آمین کہہ چھڑو مکہ ہی تے بولو مدینہ مدینہ ہی ہے تائیں دے کہنے والا جناب اپنی عقیدت دا اظہار کر گیا میں تیرے ذوق نو بھی بیدار کردہ چلا جاواں جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے اونچی کہہ دے ہو جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے او محبت دل دے اندر جس چیز دی ہوئے بندہ اس مقصد نو پا ہی لیندہ ہے نا اللہ اکبر بٹوا کڑن والا لے ہی گیا ہے حضرات را غور کرنا میری باپ دے اوپر بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے حضرات را توجہ کرنا مولا تیرا کی جاوے ایک وار جے کر دے میں اللہ تیرا کی جاوے ایک وار جے کر دے میں اس کو جے نکم میں دے
सामान मदीने दे। हजरात मक्का मक्का ही है ते मदीना मदीना ही। जनाब अब्दुल्ला इब्ने मसूद रज़ी अल्लाह तआला अन्हु मदीनतुल मुनव्वरा दे अंदर रहने वाले मदीने दे अंदर ते एक रहायश इन्होंने कूफे दे अंदर भी रखी है। बात जरा बड़ी मुहब्बत दे नाल और शौक दे नाल सुनने वाली। अल्लाहु अकबर ईमान ताज़ा हो जाएगा। इको थोड़ी जी कट कर दो हजरात, जरा तवज्जो करना मेरी बाप दे ऊपर। आजकल सहाबी रसूल पैगंबर गिरामी अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी जनाब इब्ने मसूद कूफे दे अंदर आए ने। कूफे दे अंदर एक अजीब ही वाकया रूनुमा हो गया कि लोगों ने देखा कूफे तो बाहर एक बड़ी खतरनाक आंधी और तूफान जड़ा कूफे दी तरफ आ रहा है। और इतना खतरनाक और सुरख रंग दी आंधी है कि लोगों ने जिंदगी दे अंदर पहली मर्तबा ये मंदर देखा। जिंदगी दे अंदर पहली मर्तबा ये मंदर देखा। अल्लाह अकबर, सारी दुनिया डर गई, दुनिया दे दिल दहल गए। लोगों ने समझा कि शायद कयामत आ गई है। अल्लाह अकबर, वो इतनी खतरनाक अंधेरी है कि जिन्हें जमीन और आसमान दे खला नूं पुर कर दीता है। दुनिया डर गई। अल्लाह अकबर, दौड़ा लग गई। लोगों ने आख्या जनाब अल्लाह दे घरों दे अंदर चले जाओ, सजदे दे अंदर पै जाओ, अल्लाह दुल जलाल दे कोलों माफिया मंग लवो। वो जो कहते ने जनाब अपने घरों के अंदर अपने बीवी बच्चियां नूं लेके मासूर हो जाओ। उस परवरदिगार आलम दे अगे अपनी जबीन नियाज नूं झुका लवो। कयामत आ गई और असी तैयारी भी नहीं कर सके, असी कयामत की तैयारी भी नहीं कर सके। आइए अल्लाह दुल जलाल दे कोलों माफिया मंग लईए। ओए ठाठ वालिया, हालांकि जिस दिन कयामत आ गई वो तौबा दा दिन नहीं होएगा, तौबा दा नहीं, वो दे जज़ा और सज़ा दा दिन होएगा। अज है तौबा दा वक़्त, आज है वक़्त। सरकार मदीना जनाबे मोहम्मद, ऊंची बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, वो लोगों जिस वक़्त बंदे दी रूह कब्ज़ होने लगेगी, जान आ जाएगी हलक ते, उस वक़्त तौबा दा दरवाज़ा बंद हो जाएगा। दूसरी निशानी कौन है? हमदे ताजदार ने बयान फरमाई। आका फरमांदे ने सूरज जड़ा हर रोज मशरक दी तरफों तलू हुंदा है, मगरब दे अंदर गुरूब हुंदा है। ओए एक दिन ऐसा आएगा कि एहो सूरज मगरब दी तरफों चढ़ जाएगा। एक क़यामत दी निशानियां दे विचों एक निशानी है। आमीना दे लाल ने फरमाया, वो लोगों जिस दिन सूरज चढ़ गया मगरब दी तरफों, उस दिन तौबा दा दरवाजा बंद हो जाएगा। अज वक़्त है, अज वक़्त है अल्लाह दुल जलाल दे कोलों माफिया मंगन दा। अल्लाहु अकबर कबीरा, जरा गौर करना मेरी बात दे ऊपर। कयामत आ गई शायद। फिर कुछ लोग बोले, कह लगे साडे दरमियान कूफे दे अंदर पैगंबर दा तलमीद रशीद, कायनात दे इमाम दा सहाबी जनाब अब्दुल्ला इब्ने मसूद रज़ी अल्लाह तआला अन्हु भी अजकल मौजूद ने। आइए चलिए पैगंबर दे शागिर्द दे कोल नबी दे सहाबी नूं जाके दसीए। अल्लाहु अकबर। फिर जिस तरह वो रहनुमाई करनगे उसे तरह सी कम कर लवांगे, उसे अंदाज दे नाल उन्हां दी रहनुमाई दे अंदर बात कर लवांगे। वो सारी दुनिया दा रुख हो गया जनाब अब्दुल्ला इब्ने मसूद रज़ी अल्लाह तआला अन्हु दी तरफ। अल्लाहु अकबर। उन्हां दे जनाब के दरवाजे नूं जोर जोर दे नाल खटखटाना शुरू कर दीता। ए इब्ने मसूद बाहर निकलो, ए इब्ने मसूद जी जल्दी दे नाल बाहर निकलो। जाअतिस्सा, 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 कयामत आ गई है, कयामत आ गई है, कयामत आ गई। अल्लाहु अकबर। वो दुनिया दी चीखां बुलंद हो रही ने, लोगों की एक गैर मामूली कैफियत पैदा हो गई। लेकिन मैं कुर्बान जावां, जरा हज़रात तवज्जो करना। पैगंबर दे सहाबी ने जदों इतनी बात सुनी है, शायद वो बाहर निकल आउंदे। अगर लोग सिर्फ इतना कहिंदे इब्ने मसूद जी बाहर निकलो, लेकिन जदों आपने सुनिया कि लोग ये बात कह रहे ने कयामत आ गई है, कयामत आ गई है, वह जनाब अब्दुल्ला इब्ने मसूद ने लोगों की चीखों पुकार दे बावजूद भी बाहर निकलन तो इनकार कर दिता। फरमाया मैं बाहर नहीं निकल। इब्ने मसूद जी दुनिया रो रही है, लोग परेशान ने, सारी दुनिया तुहाडे दरवाजे ते खड़ी है, तुसी बाहर निकलन वास्ते तैयार नहीं। अल्लाहु अकबर कबीरा। गल की है, माजरा की है? आपने फरमाया, ओ लोगो जाओ अपने
اپنے گھراں دے اندر چلے جاؤ، اوے چلے جاؤ اپنے گھراں دے اندر واپس چلے جاؤ، اجے قیامت نہیں آئی، اجے قیامت نہیں آئی۔ دنیا حیران ہو گئی، اے عبداللہ ابن مسعود جی کاش تسی باہر نکل آؤندے، اپنی نگاہاں دے نال منظر نو دیکھ لیندے، باہر بندہ کی پہ آئے ہو کی رہے آئے، دنیا کس وجہ تو رو رہی ہے، لوگاں نے کیڑا منظر دیکھے آئے، وہ اپنی نگاہاں دے نال ایک مرتبہ دیکھن تو بعد جڑا مرضی فیصلہ کر لیندے، لیکن تسی باہر نکلنا بھی گوارا نہیں کیتا، تسی دروازے نو کھولنا بھی گوارا نہیں کیتا۔ اللہ اکبر، وجہ کی ہے اے عبداللہ ابن مسعود جی ویکھن تو بعد فیصلہ کرے آجے۔ آپ نے فرمایا لوگوں اے ہوئی تے گل لے میں دیکھنا نہیں، دیکھن تو بغیر میں فیصلہ کر رہے ہیں کہ قیامت نہیں آئے گی، جاؤ چلے انداز نل بول، اتنے متکبرانہ بول، تو کسے نو کچھ بھی نہیں سمجھدا، تو سمجھے تے تاجے تینوں قدر دا پتا ہوئے، وہ کہندے نے ولی راہ ولی میں شناست، کہ ولی دی پہچان ولی ہی کر سکتا ہے، تیرے جو کوئی انسانیت ہوئے تے تو سمجھے نا اگلے دی عزت۔ دیکھ مومن دا مقام کتنا ہے، کونین دے تاجدار نے مخاطب کیتا ہے بیت اللہ نو، اے بیت اللہ تو اللہ دا گھر ہے، اللہ دا گھر تیرا مقام بڑا ہے، تیری عظمت بڑی ہے، تیری رفت بڑی ہے، کیوں کہ تیری نسبت ڈائریکٹ اللہ ذوالجلال دی طرف ہے، بیت اللہ اللہ دا گھر، لیکن بیت اللہ تینوں نہیں پتا ایک مومن دا مقام تیرے تو کئی گنا زیادہ ہے، تیری عظمت ایک وجہ تو مومن دا مقام 3 وجوہات دی وجہ تو تیرے نالوں زیادہ۔ اے ٹھاٹ چک والے ہو، ایتھے بیٹھے ہو اللہ دے گھر دے اندر، کسے بندے دیاں پیر بیت اللہ دی طرف ہو جان تے نال والا بندہ برداشت نہیں کردا، وہ اپنے پیر دوجے پاسے کر، حالانکہ مسئلے دی بات نہیں، لیکن احترام دی وجہ تو لکھاں کوہاں تے بیت اللہ، اسی احترام دی وجہ تو وہ دی طرف اپنیاں لتاں نہیں کر دے، وہ بیت اللہ دی اتنی عزت کر دے، وہ مومن دی عزت کر دے ہی نہیں جدا احترام بیت اللہ نالوں بھی زیادہ ہے، وہ دے مگر لگے ہو صبح تو لے کے شام تک زندگیاں گزر گئیاں، گران تے پچھاڑن تے تباہی بربادی، دلان دے ویچ نفرتاں تو علاوہ کوئی شے ہے ہی نہیں، وہ مومن دی عزت کیوں نہیں کر دے بیت اللہ دی عزت کرنے والوں؟ جس پیغمبر دا کلمہ پڑھیا اس پیغمبر نے ارشاد فرمایا کہ مومن دی عزت زیادہ ہے، تھانے کچہریاں پڑے نے، ایٹ دا جواب پتھر نل دینا ہے، دیاں نسلہ بھی یاد کرن گیا، لگ پتا جائے گا، ایسا دیاں بولیاں نے دن رات، انہیں دین دے بھی اسی ٹھیکے دار اسی، جنت بھی اسی آپ ہی دینی، بلکہ جنت دے ٹکٹ جیب دے اندر، وائے ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا، اپنے مومن مسلمان بھائی نو معمولی نہ سمجھی آجے، یہ کل قیامت والے دن پتہ لگے گا، جدو اللہ دی عدالت دے اندر مل پہ جان گے، پتہ لگے گا کہ ایک بندے دا ایک مومن دا وزن کتنا ہوندہ ہے، مقام کتنا، احترام کتنا، اللہ اکبر کبیرہ۔ اور یا میرے مسلمان بھائی جڑی بات میں عرض کرنی چاہ رہے ہیں کہ جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا کہ میں سرکار مدینہ دی مبارک زبان دے وچوں یہ الفاظ سنے، ایک بھی مومن بندہ میراث نو تقسیم کرنے والا جب تک زمین دی پشت دے اوپر موجود ہے اللہ قیامت نو قائم نہیں کرے گا۔ او دنیا دے لوگوں تسی کوفے دے اندر رہن والے آجے کٹھے ہو کے آگئے ہو، وہ ساری دنیا بھی میرے دروازے تے آ جائے اور آگے میں نو یہ بات کہہ دوئے کہ دنیا دا نظام بدل دا جا رہے ہیں، قیامت آ گئی ہے، رب ذوالجلال دی قسم او لوگوں میں کس طرح دیکھا انہا طوفانہ اور اندھیریاں نو ساری دنیا دا نظام بھی بدل جائے۔ عبداللہ ابن مسعود پھر بھی یقین نہیں کرے گا کیونکہ میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، میرا نصریہ ہے، میری کمٹمنٹ ہے، میرا تعلق ہے میرے پیغمبر دے نال، اللہ اکبر کبیرہ۔ اور لوگوں میرا تعلق ہے میرے پیغمبر دے نال کہ سارے جہان دیاں باتاں غلط ہو سکدیاں نے، دنیا دا نظام بدل سکدا ہے، لیکن رب ذوالجلال دی قسم ہے آمینہ دے لال دی مبارک زبان دے وچوں نکلن والے بول غلط نہیں ہو سکدے۔
ساڈا بھی یہ ایمان ہے؟ بولو ہاتھ کھڑے کرو جی دا ایمان ہے سارے آن دے ہاں ماشاءاللہ میں نو پتا ہے سارے آن دے ایمان میں نو پتا ہے کہ نعرے لگان والی قوم تے ساری ہے غلامی رسول میں موت بھی قبول ہے اگر ایمان ہے کہ پیغمبر دی ہر بات سچی پیغمبر کائنات علیہ السلام دی ہر بات کامیابی دی طرف لے کے جان والی پھر میں نو اس بات دا جواب دو کہ زندگی دے اندر اپنی مردیاں کے ہو رہی ہیں خوشیاں گمیاں اپنی مردی دیاں کے ہوں اللہ اکبر شکل و صورت تو لے کے کردار لین دین معاملات سیاست معیشت معاشرت جوا دو نمبری ڈنڈیاں ہیرا پھیریاں ملاوٹاں دھوکہ جیباں قدرنیاں اللہ اکبر مسلمان دے دل نو دکھانا چوریاں ڈاکے ایک کی ہو رہا ہے پیغمبر دی امت کی کر رہی ہے اللہ اکبر اگر تیرا ایمان ہے پیغمبر دی بات اور زبان دے اوپر پھر تو کی کر رہے آئے حضرات دا مطلب ہے کہ کچھ نہ کچھ گیپ ہے کچھ نہ کچھ رکاوٹ ہے کچھ نہ کچھ غلط ہے بے وجہ تو نہیں چمن کی تباہیاں کچھ باغباں ہیں پر کو شرر سے ملے ہوئے آئیے میں دعوت لے کے آیا اللہ ذوالجلال دی قسم لوگو ایویں تے دنیا صحابہ نہیں کر دی اے نبی پاک علیہ السلام دے صحابہ تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہیں میڈا دل بھی صحابہ دے نامے میڈا دل بھی صحابہ دے نامے دھڑکن بھی صحابہ دے نامے سارے نہیں بول دے او تھک گئے ہو اچھی کہہ دے ہو میڈا دل بھی صحابہ دے نامے دھڑکن بھی صحابہ دے نامے او دھڑکن بھی صحابہ دے نامے میڈا مال اولاد تے دولت دن میڈا مالی اولاد تے دولت دن تن من بھی صحابہ دے نامے میڈا مال اولاد تے دولت دن تن منوی صحابہ دے نامے او تن منوی صحابہ دے نامے میڈے حبیب امیر صحابہ ہیں میڈے مرشد تے پیر صحابہ ہیں اوے نبی پاک علیہ السلام دے صحابہ نے تائیں تے کہن والا یہ بات کہہ گیا بڑی معتبر ہے جماعت صحابہ ذرا پڑھ کے دیکھو بات صحابہ گویا کہ ہے باغ ارم میں اترنا بلند اس قدر ہے حیات صحابہ میدانوں کے غازی مجاہد صحابہ وہ عابد وہ ساجد وہ زاہد صحابہ ملا ہے جو لاریب بے عیب ہم کو کلام مقدس برات صحابہ نبی پاک علیہ السلام دے صحابہ اللہ اکبر کبیرہ ذرا توجہ کرنا جنہ دے کول صحابہ نہیں جنہ دے کول جس قوم دے کول صحابہ نہیں انہ دے کول اللہ اکبر نماز بھی نہیں جنہ دے کول صحابہ نہیں انہ کول زکاة بھی نہیں جنہ کول صحابہ نہیں انہ دے کول قرآن بھی نہیں جنہ دے کول صحابہ نہیں انہ دے کول رب دا دین بھی نہیں اور جنہ دے کول صحابہ نہیں ذرا تجربہ کر کے دیکھ لو انہ کول کلمہ بھی کوئی نہیں اللہ اکبر کبیرہ اے صحابہ اللہ ذوالجلال دے دین دے گواہ دیکھ پیغمبر دا صحابی کی کہہ رہے آئے اور ساری کائنات دیاں باتاں غلط ہو سکدیاں نے آمینہ دے لال دی مبارک زبان دے وچوں نکلنے والے الفاظ غلط ہو سکدے بولو نہیں غلط ہو سکتے اور اسے بات دا اعلان اللہ ذوالجلال نے اعلان کی فرمایا اللہ اکبر کبیرہ فرمایا فلا وربک لا یؤمنون حتی يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما وہ قرآن ہے نا قرآن اللہ ذوالجلال دی قسم ہے قرآن دی اپنی ہی مٹھاس ہے اللہ اکبر اور صحابہ دا نظریہ کیے صحابہ دا عقیدہ کیے کہنے والے نے اپنی زبان دے اندر ترجمہ کیتا ہے سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن
سونے نبی دی زبان ساڈے واسطے جدا کیتا ہے ذرا میرے نال پڑھو ہاں ایک ماحول بن جائے ایک سستی اور کاہلی دور ہو جائے جذبہ پیدا ہو جائے قرآن دا لفظ بولو ذرا محبت دے نال سونے نبی دی زبان ساڈے واسطے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے اوے پیار کولوں رج دئی نہیں سونا اے ہو جیا اوے جگ وچوں لب دئی سونا اے ہو جیا اوے جگ وچوں لب دئی نہیں جنوں نبی دی نہیں ہوب گیا گمرائی ویچ کھوب او دا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں اللہ اکبر کبیرہ حضرات محبت پیدا ہو جائے دل دے اندر جتنی محبت جدی زیادہ ہوئے گی اتنی ہی بندہ وہ دی بات مننے گا اللہ اکبر کیونکہ ایک عربی دا مقولہ ہے ان المحب لمن یحب مطیعو اور جتنا محبت ہوندی ہے وہ دی بات بھی مننی جاندی ہے وہ دی فرما برداریاں بھی ہوندیاں نے اللہ اکبر کبیرہ حضرات ذرا توجہ کرنا میں ایک بات تو انہوں سناوا امام تازہ ہو جائے گا امام ابو زرعہ راضی رحمت اللہ علیہ بچے جڑے دین دی تعلیم حاصل کر رہے ہیں انہوں نے دیکھ کے میں نے بات یاد آ گئی امام ابو زرعہ راضی رحمت اللہ علیہ 7 لاکھ حدیثاں زبانی یاد کنیاں 7 لاکھ حدیثاں آج نا اب بابا دب کے شب کے مار لی دے سن سیاست دانانو تو انہوں سورت اخلاص بھی نہیں ہوندی ہے فلانے نو سورت اخلاص بھی نہیں ہوندی اور دیکھو اے آت وڈے سیاست دان ہیں انہوں سورت اخلاص بھی نہیں ہوندی لیکن انہوں تھوڑے دن ہوئے نے اے ہو جیاں بڑکاں مارنیاں چھڑ دیتیاں نے ہن لوگ کہن لگ پہ نے او مولوی ہو اور جاؤ قرآن یاد کرو جا کے جاؤ قرآن یاد کرو حضرات توجہ کر اللہ کو دعا کرو کہ اللہ پاک کو ساڈی محبت قرآن نال پیدا فرما دے پڑھنے جناب قرآن حضرت شیخ القرآن نے قرآن پڑھنا بزرگ 10 دن انج لگتا سی جی میں آج ہی نازل ہو رہے کیسے ہو لوگ سن حضرت حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ قرآن پڑھنا تے رکوعاں دے رکوع ہی پڑھ دے چلے جانا اتنی محبت قرآن دے نال شاہ عبد الغنی رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا اللہ دی قسم ہے دل دیاں تاراں ہلا کے رکھ دینی ہیں قرآن پڑھنا انہاں لوگاں نے کمال کر دینی انہاں لوگاں نے قرآن پڑھنا اللہ اکبر وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ کہہ دیو من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا حضرات اللہ ذوالجلال دا قرآن ہے اللہ دی قسم ہے کتاب انقلاب دلان دی بنجر زمین نو سراب کر دوے دلان دی کایا نو پلٹ کے رکھ دوے اللہ ذوالجلال دا قرآن مالک کائنات نے اعلان کی فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ او میرے مسلمان بھائیو آ جاؤ رب دے دین دی طرف رب دے دین دی طرف اللہ اکبر کبھی کئی دینے راجو وال کانفرنس ہو رہی سی مولانا یوسف رحمت اللہ علیہ مدرسے دے اندر تے ایسے طرح بچیاں نو انعام تقسیم کیتے گئے بخاری دے بچے سن تے تقسیم کر رہے سن سلطان المناظرین حافظ عبد القادر روپڑی رحمت اللہ تعالی علیہ تے جس وقت انہوں نے گفتگو فرمائی تے کہنے لگے کہ ہن اللہ پاک نے تو انہوں پڑھا دیتا ہے تسی پڑھ لیا ہے
تے اج تو بعد تسی ماشاءاللہ جمعے بھی پڑھاؤ گے، نمازاں بھی پڑھاؤ گے، تقریراں بھی کرو گے، لیکن میری ایک بات یاد رکھے جے، جیڑا خطیب تہجد دی نماز نہیں پڑھدا انہوں نبی دے مصلی اور ممبر تے کھڑے ہون دا کوئی حق حاصل نہیں۔ کیسے وہ لوگ سی جنہاں دی تہجد بھی نہیں سی چھوڑ دی۔ اور ساڈا پنڈ کوٹلی رہ ابو بکر، اوتھے انہوں نے خطاب کیتا تے اگلے دن سی انہاں دا مناظرہ، تو میرا خیال کوئی تقریباً واللہ عالم 7-8 کلومیٹر دے فاصلے تے اسٹیشن سی رکھاں والے دا، رو خان والا۔ تقریر کرن تو بعد کتاباں کول نے کہن لگے میں تے جانا ہے ہونے، انہاں کہا جی ایک کوئی تانگا چلدا ہے، او تانگے والا ہن سو گیا ہونا ہے، صبح ہی تانوں چھڈے آواں گے، فجر دیاں اذاناں دے ٹائم ٹرین آنی ہے۔ آپ نے فرمایا نہیں میں اگر اتھے لیٹ ہو گیا نا تے پھر لوگاں نے میرے مسلک نو گلاں کرنیاں نے، اتھے میرا مسلک بدنام ہوئے گا، میں بالکل انتظار نہیں کر سکدا۔ وہ تر پہ جتی پھڑ لی ہاتھ دے اندر تے تر پہ، لوگاں نے کہا بھی روپڑی صاحب نہیں من رہا، انہوں نے جا کے تانگے والے نو جگایا، بڑا زبردستی اٹھایا، انہوں نے تانگا شانگا گھوڑا جوڑیا، دیر لگ گئی، جس وقت انہوں نے تانگا پیچھے جوڑیا 7 کلومیٹر دا سفر پیدل طے کر کے روپڑی صاحب اتھے پہنچ چکے سن۔ ہن تسی ویکھو ساڈے نخرے، ساڈیاں آنیاں جانیاں، ساڈیاں ڈیمانڈاں تے ساڈے انداز ویکھو۔ حضرات ذرا توجہ کرنا، سب کچھ ہی بدل گیا، انداز بدل گئے، سٹائل بدل گئے، اللہ اکبر، روحانیت ختم ہو گئی، للہیت ختم ہو گئی، با کردار لوگ جس طرح چھپ گئے۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، جس بات دی میں دعوت دینی چاہ رہا ہوں، اللہ اکبر، جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جڑ گئے، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جڑے آ بیٹھے نیوں لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، حکم کملی والے تو فدا بیٹھے، روم حبش ولایت فارس چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، حبیب اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ اللہ اکبر کبیرہ، وہ جنہوں آمنہ دے لال مل گئے، نبی پاک علیہ السلام دی ذات اور بات مل گئی، انہاں دی عظمت اور مقدر دے کیا کہنے۔ امام ابو زرارہ دی رحمت اللہ علیہ 7 لاکھ حدیثاں، اللہ ایک دن نا انہاں دے شاگرد نے کہہ دیتا کہ اگر میرے شیخ نو، میرے استاد محترم نو 1 لاکھ حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق، 1 لاکھ حدیث یاد نہ ہوئے میری بیوی نو طلاق۔ لوگ پریشان ہو گئے، آ گئے امام صاحب دے کول جی، انہیں اللہ دے بندے نے عجیب ہی گل کر دیتی ہے، انہیں جناب طلاق نو معلق کر دیتا ہے، طلاق نو معلق کر دیتا ہے۔ انہیں کہا اگر جناب میرے شیخ نو 1 لاکھ حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق ہے، تسی دسو تو انہوں 1 لاکھ حدیث یاد ہے کہ نہیں یاد؟ حضرات ذرا غور کرنا میری بات دے اوپر۔ تے امام ابو زرارہ دی رحمت اللہ علیہ مسکرا کے فرمان لگے، او لوگو میں نو 1 لاکھ حدیث انج یاد ہے جویں تواڈے وچوں کسے نو سورت اخلاص یاد ہوئے، اس طرح میں نو یاد ہے۔ اللہ اکبر، کدھر چلے گئے وہ لوگ؟ حضرات وہ کدھر چلے گئے؟ میں لبدا پھردا ایسے لوگانو، دنیا خالی ہوگی قحط الرجال۔ آج دیکھ لو جناب جو دھینگا مشتیاں، جو لڑائیاں جھگڑے اسٹیجاں دے اوپر اور جناب میڈیا دے اوپر، سوشل میڈیا دے اوپر ایک دوجے نو جناب چیڈاں کیتیاں جا رہی ہیں، ٹچکراں کیتیاں جا رہی ہیں، مذاق اڑائے جا رہے ہیں، نفرتاں قدورتاں بغاوتاں، اس تو علاوہ ساڈے کولوں تانوں کچھ نہیں ملے گا۔ توجہ کرنا ذرا میری باپ دے اوپر، اللہ کو دعا کرو کہ اللہ پاک ساڈے دلاں دے اندر اخلاص پیدا فرما دے۔ آمین کہہ دے ہو حضرات، میں اپنی گل کر رہے تو اڈی تے نہیں کر رہے، اللہ ساڈے ساریاں دے دلاں وچ اخلاص پیدا فرما دے۔ حضرات اللہ ذوالجلال دا قرآن بھی اس بات دا اعلان فرما رہے ہیں، یا ایھا الذین آمنوا لم تقولون ما لا تفعلون،
حضرات جڑی بات میں عرض کر رہے ہیں ذرا توجہ کرنا میری بات دے اوپر. امام ابو زرع راضی رحمت اللہ علیہ اللہ اکبر انہاں دا نا آخری وقت ہے, امام صاحب دا آخری وقت ہے تے بستر مرگ دے اوپر لیٹے ہوئے نے, بستر مرگ تے لیٹے ہوئے نے, آخری ساواں چل رہی نے. یہ اللہ پاک دے فیصلے نے, اللہ ذوالجلال دے فیصلے. کوئی دنیا تے آ رہا ہے, کوئی دنیا تو چاہ رہا ہے. اللہ اکبر کبیرہ. بڑے بڑے دنیا تے آئے, مٹے نامیوں کے نشان کیسے کیسے, مکی ہو گئے لا مکان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. جگہ دل لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے, تماشا نہیں ہے. اللہ اکبر. وہ بڑے بڑے پہلوان آئے, بڑے بڑے انا ربکم الاعلی کہنے والے آئے, بڑے بڑے اختیار اور اقتدار والے آئے, بڑے بڑے دولت مند آئے. دنیا نے ذلیل ہوندے اپنی نگاہاں دے نال دیکھے. اللہ اکبر. موت بندے نو آ جانی ہے, موت آ جانی ہے. اب پچھلے دن تیرے ملک دے اندر سہراب کمپنی دا مالک, سہراب ایک سائیکل ہوندی سی کسے دور دے اندر, اس کمپنی دا مالک دنیا تو گیا ہے جدے خرباں دے اساسے سن, خرباں دے اساسے. وہ کئی دن تک وہ دی میت ڈیڈ باڈی ہسپتال دے اندر پئی رہی, کوئی لین تک نہیں آیا. اللہ اکبر کبیرہ. حضرات ایسے دنیا دی خاطر مالک نو ناراض کر دے ہو نا, وہ جیباں کترن والے ہو, ایسے دنیا دی خاطر اللہ دے گھر دے وچ آ کے تسی کیڑا کم کر دے ہو. اللہ اکبر. میں کہنا نصیب سوں گے, نصیب سوں گے, نصیب سوں گے. ایتھے تو دیکھدا نہیں ہر روز مسجداں دے سپیکر کھڑک دے, ہر روز اعلان ہوندے حضرات فلاں نوجوان دنیا تو چلا گیا, فلاں نوجوان چلدا پھردا دنیا تو چلا گیا. دنیا دی اکھاں کھلیاں رہ جاندیاں. یار بیماری بھی کوئی نہیں سی, تکلیف بھی کوئی نہیں سی, اجے ہونی تے ساڈے کول کھڑا سی. اللہ اکبر. او میرے مسلمان بھائیو, زندگی دا کی ہے, زندگی ایک دن کی ہو یا کہ چار گزر جائے گی, کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی. اگر امیروں کی بائی کبال گزر جائے گی, غریبوں کی بھی بہرحال گزر جائے گی. اللہ اکبر کبیرہ. امام ابو زرع راضی رحمت اللہ علیہ دا آخری وقت ہے, آخری ساواں چل رہی نے تے کول انہاں دے شاگرد بیٹھے نے. شاگرد بھی کوئی عام بندے نہیں, امام زہبی رحمت اللہ علیہ جیسے بڑے بڑے محدثین دی جماعت بیٹھی ہے. تے سارے پریشان نے, پریشان کس وجہ تو نے کہ آخری وقت مسلمان نو چاہیدا ہے او دی زبان دے وچوں کلمہ نکلنا چاہیدا ہے, لیکن ساڈے شیخ دی زبان دے وچوں تے کلمہ نہیں نکل رہا. ہن کی کریے؟ لیکن احترام دیکھ لے کتنا ہے, احترام کتنا ہے. ڈردے نے کہ شیخ نو کس طرح دسیے. اللہ اکبر. ہون تے احترام بھی چلا گیا. اللہ اکبر. ہون تے جناب احترام بھی چلا گیا. او علم دانا مان کری تو تے نہ آکھی میں پڑے او جبار کہار صدا وے تے روڑ دے وے دودی کڑے. اللہ اکبر کبیرہ. وہ کیڑے علم تے مان کرنا ہے, کیڑے کیڑے جملے تو بول جانا ہے. نا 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 میرے مسلمان بھائی, اللہ نو عاجزی پسند ہے, اللہ نو انکساری پسند ہے, اللہ نو شفقتاں اور محبتاں والے رویے پسند نہیں, اللہ نو پیار محبت عقیدت مودت الفت والے جذبات پسند نہیں. اللہ اکبر کبیرہ. اپنے شیخ دا احترام دی وجہ تو بول نہیں رہے. آخر کہنے لگے کوئی ایسا ہیلہ تے اختیار کریے نا کہ ساڑھے استاد محترم, ساڑھے شیخ محترم امام صاحب کلمہ پڑھنا شروع کر دیں. آخر کہیں دے نے حدیث معاد پڑھنے, حدیث معاد بات رت توجہ دے نال سنے آجے. انہوں نے سنم دے نال حدیث نو پڑھنا شروع کر دیتا ہے, لیکن درمیان دے اندر آ کے رک جاندے نے تاکہ شیخ محترم نو اس طرح محسوس ہوئے کہ شاید انہوں نے اگے پڑھنی نہیں آ رہی. میں محبت دی بات کر رہا, محبت دی. وہ جدیاں آخری ساواں چل رہی نے, جدی روح پرواد ہون دے بالکل قریب ہے, جدے جسم دے وچوں جان نکل دی جا رہی ہے. انہیں دیکھیا ایک مرتبہ, دو مرتبہ, تین مرتبہ یہ حدیث پڑھن دی کوشش کر دے رہے, انہاں کو حدیث پڑھی نہیں جا رہی. وہ اتنی محبت پیغمبر دی حدیث دے نال, اتنا گہرا تعلق نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دے نال. بستر مرگ تے لیٹیا ہویا اللہ دا ولی اے وقت دا محدث تڑپ اٹھیا اور جناب اوتھے ہی اشارہ کر کے فرمان لگے مینوں اٹھا کے بٹھا دیو, مینوں اٹھا کے بٹھا دیو. شاگرداں نے جلدی دے نال سہارے دے نال بٹھا دیتا ہے. حضرات انہوں نے پیغمبر دا فرمان پڑھنا شروع کر دیتا.
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث نو پڑھنا شروع کر دیتا. حدثنا بندار حدثنا ابو عاصم حدثنا عبد الحمید بن جعفر عن صالح بن ابی عریب عن کثیر بن مرہ عن معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامہ لا اینی گل کہی ہے تے روح پرواز کر گئی. لا الہ الا اللہ پڑھے ہے تے روح پرواز کر گئی. اللہ اکبر کبیرہ. اوے محبت سینا تے اخیر بھی اچھی ہو گئی. محبت سی تے اللہ ذوالجلال نے اخیر بھی اچھی کر دی تھی. اور سرکار مدینہ نے کی فرمایا, کونین دے تاجدار نے کی فرمایا, من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ. کہہ دے سبحان اللہ. اللہ سانو بھی نصیب فرما دے. اوے آمین کہہ دے ہو. اللہ ساڑیاں زبانہ دے بھی آخری وقت کلمہ جاری فرما دے. اوے کیسے مقدرہ والے لوگ, اللہ اکبر کبیرہ, کیسے محبتاں والے لوگ اس دنیا تو چلے گئے. اللہ اکبر. اوے تائیں تے محمد بوٹے نے کمال کیتی سی. اوے جیڑے کہندے سی مرانگے نال تیرے تے اج اونا بھی بازیاں ہاریاں نے. جڑے ترس دے دید نو دنے راتی تے اج اونا بھی باریاں ماریاں نے. توجہ کرنا ذرا. اوے جدوں باغ وچ خزانے وال کھولے, آخری ویلا بندے تے جدوں ہوندا ہے آخری ویلا. اوے جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے. محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا تے کملی والے دیاں سچیاں یاریاں نے. اوے اس پیغمبر دے نال تعلق نو پیدا کر. تو کتھے پھر رہے ہیں کنہ گلیاں دے اندر, کیوں مدہوش ہو کے اپنے رب نو ناراض کر رہے ہیں, کیوں اتنا باغی بن گئے ہیں, کیوں اتنا دور چلا گئے ہیں. آج دیکھ اس معاشرے دے اندر کتنے ستم دی بات ہے کہ اگر 68 چک دے اندر ایک سکھ مذہب دے نال تعلق رکھنے والا آ جائے, انہوں اپنا تعارف کروان دی لوڑ نہیں, انہیں اپنا حلیہ ہی ایسا بنایا ہے کہ دیکھ دیا نال پتہ لگ جائے گا کہ اے سکھ ہے. او مسلمان تینوں کی بن گیا, نہ تیرے چہرے تے کوئی شناخت باقی رہی, نہ تیرے کردار دے اندر کوئی شناخت باقی رہی, نہ تیرے عمل دے اندر کوئی شناخت باقی رہی, نہ تیری گفتگو دے اندر اخلاق اور مٹھاس باقی رہی. تیرے چہرے تے واٹی نہیں جاؤں دے. اور تو دیکھ آج کے نوجوان سے پوچھئے تیری آئیڈیل شخصیت کون ہے, تو کوئی کسی گلوکار کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی کرکٹ کے کھلاڑی کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی سیاستدان کی خاطر گلیوں اور بازاروں میں ذلیل ہوتا ہوا دھکے کھاتا ہوا نظر آئے گا. تم محبت کرتے ہو ان سے تو کیجئے, تمہیں کون روکتا ہے, لیکن اللہ کا واسطہ ہے ایک محبت اپنے دلوں میں مزید پیدا کیجئے اس پیغمبر کی جن کا تم نے کلمہ پڑھا ہے. اس کو اتنی جگہ تو دیجئے کہ جوانوں کی جوانیاں پکارے, جوانوں کا لہو پکارے, جوانوں کی روحیں پکارے, جوانوں کے جسم میں گردش کرنے والے لہو کا ایک ایک قطرہ پکار کر یہ کہتا ہوا نظر آئے کہ نانا میری آئیڈیل شخصیت وقت کا کوئی حکمران نہیں, میری آئیڈیل شخصیت کوئی نام نہاد ٹک ٹاکر نہیں, میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں, میری آئیڈیل شخصیت دنیا کا کوئی لچا اور لفنگا نہیں, بلکہ میری آئیڈیل شخصیت رب کے دین کی خاطر
طائف کی گلیوں میں پتھر کھا کر لہو لہان ہونے والا آمینہ کا لال ہے۔ دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا، ادھر ہو جاؤ ادھر ہو جاؤ، یہ کی ہے تسی جنہوں ویکھ دے ہو وہ جے ڈیزائن بنانے شروع کر دیں دے جی میں کوئی وڈ وڈیرا نہ ہویا، ساڈا کوئی سر سائیں کوئی نہیں گا، جنہوں دیکھ دے وہ جے ہو جاندے، جے کوئی ساڈا کوئی نوجوان کسے ملک دے چلا جائے گا واپس آ کے پہچاننا مشکل ہو جائے، وہ دا اٹھنا بیٹھنا گفتگو ہر چیز ہو جی، لباس چال ڈھال۔ اس سکھ کسے محکمے دے اندر چلا جائے اپنا جوڑا جا چھڑ دے ہی نہیں، جھوٹے ہو کے بھی اتنے پکے اسی ڈر دے رہنے۔ اور میرے مسلمان بھائیو آ جاؤ، آئیے میں اپنی آخری بات رد کر کے اپنی بات نو ختم کر لگے ہوں۔ جناب مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے میں ابو جال دے کول جاندہ سا مکہ المکرمہ دے اندر، جدوں بھی جاندہ سی ابو جال دے کول جا کے ٹھہردا سی۔ ایک دفعہ میں گیا ہویا مدینہ مکہ المکرمہ دے اندر، اللہ اکبر کبیرہ، گھر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، اونچی کہہ دے ہو۔ میرا خیال ہے میں پوری تقریر دے اندر تواڈے ہاتھ کھڑے نہیں کرائے، نہیں نہ کرائے، چلو ایک واری کر دے ہو، اونچی کہہ دے ہو سبحان اللہ۔ حضرت گھر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا۔ جائیں گے حرم کو انشاءاللہ، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا۔ وہ جو حجرہ عائشہ ہے وہ ہے اب گنبد خضرا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا۔ اللہ اکبر کبیرہ، مکہ مدینہ فرماندے نے میں مکے دے اندر جانا تے اوتھے ہی ٹھہرنا جا کے، بات راو یہ بھی بڑی محبت دے نال سنو گے، امام تازہ ہو جائے گا۔ فرماندے نے ایک دن میں او دے کول ٹھہرے ہاں، صبح دا وقت ہویا، اس طرح سی گلی دے اندر جا رہے ہیں، بازار دے اندر سامنے وہ تشریف لے کے آ رہے ہیں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ چل دیں آگے ساڑھے کول ٹھہر گئے، ابو جال نو مخاطب کر کے فرمان لگے، ابو جال، اوے ابو جال کلمہ پڑھ لے، اوے ابو جال میں نو اللہ دا نبی تسلیم کر لے، اللہ اکبر کامیاب ہو جائیں گا۔ اے میرے پیغمبر دعوت دے رہے ہیں، اپنا ہوئے یا بیگانہ ہوئے، اللہ اکبر صرف مسجد دے اندر نہیں، گلیاں دے اندر، بازاراں دے اندر، ہر جگہ تے میرے پیغمبر نے تبلیغ کی تھی ہے۔ ابو جال نے جواب کی دیتا ہے، کہندہ واللہ لو عالم انک رسول اللہ لتبعتک، اللہ دی قسم ہے جس دن میں نو اس بات دا پتہ لگ گیا کہ تم واقعی اللہ دا رسول ہے، میں ضرور تواڈی پیروی کراں گا۔ مینوں پتہ ہی نہیں تسی نبی ہے بھی ہو کہ نہیں، میں کیویں تواڈی بات من لواں، جس دن مینوں پتہ لگ گیا میں ضرور تواڈی پیروی کراں گا۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک علیہ السلام تشریف لے گئے، حضرت مغیرہ فرماندے نے میں تے ابو جال اگے نو چل پے۔ ابو جال کہندا او مغیرہ جاننا ہے سستی نو کون ہے؟ میں کہیا کون ہے؟ کہندا اے دا نام ہے جناب محمد۔ انہیں نہیں سی پڑھیا سی تے پڑھیے صلی اللہ
علیہ وآلہ وسلم اے کہندے نے میں اللہ دا نبی ہاں، اے دعویٰ کردے نے کہ میں اللہ دا نبی ہاں، اور میں پتہ ہے انہوں کنا کو جاننا، میں کتنا کو جاننا ہے انہوں، اللہ اکبر۔ اے ابو جال کی کتنا کو جاننا ہے؟ دس۔ ابو جال کی کہندہ ہے واللہ العالم انہو لرسول اللہ، اللہ دی قسم اٹھا کے کہنا اوے مغیرہ بن شعبہ میں دل دیاں آخری گہرائیاں تک بھی اس بات نو جاننا کہ اے اللہ دا سچا نبی ہے۔ الفضل ما شہیدت بہ الاعداء، فضیلت ہوندی ہے جدا اعتراف دشمن بھی کرے، اپنے تے پڑول بندے ہی بندے نے نا، وہ فضیلت ہوندی ہے جدا اعتراف دشمن بھی کرے۔ تائیں تے ہندو شاعر جگناتھ آزاد نے کیا سی، وہی یونان کہلاتا تھا جو تہذیب کی دنیا، وہی روئے زمین پر آج ہے تخریب کی دنیا، یہ تحقیق و تجسس کا جہاں تھا آج ویرانہ، فلاتوں کی خرد سکرات کی دانش تھی افسانہ، غرض دنیا میں ہر سمت اندھیرا ہی اندھیرا تھا، نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا، کہ دنیا کے افق پر دفعتاً سیلاب نور آیا، جہان کفر و باطل میں صداقت کا ظہور آیا، اور اے حقیقت کی خبر دینے بشیر آیا نذیر آیا، بادشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا، مبارک ہو زمانے کو مبارک ہو زمانے کو، ختم المرسلین آیا، صحاب رحم بن کر رحمت للعالمین آیا۔ اے ہے میرا پیغمبر، اللہ اکبر کبیرہ۔ ایک ہی گل ہوئی ابو جال، اجے 2 منٹ نہیں گزرے تو او دے سامنے قسم چوکے کیا میں نو پتہ ہی کوئی نہیں، ہنو چلے گئے نے تو قسم چوکے کہنا اے اللہ دا سچا نبی ہے میں جاننا۔ ایک ہی گل ہوئی، کہندا اے مغیرہ بادشاہیاں کرنا ہے، تینوں پتہ ہے کلمہ پڑھن دا مطلب کی، پتہ ہے تینوں مطلب کی ہے کلمہ پڑھن دا؟ او جاندا سی مطلب، ساڑھے ورگا ہوندہ تے پتہ نہیں ہوندہ کل کڈی لمبی تسبیح ہوندی، اردانہ دا کئی ہزار والا کلمہ شریف دے ورد کردہ، انہوں پتہ سی کلمہ پڑھن دا مطلب کی ہے، جدہ کلمہ پڑھی دے او دی گل ہوئی منی دیئے۔ اللہ اکبر کبیرہ ہو کہندہ اوے مغیرہ تینوں پتہ ہے اس بات دا، مکے دے اندر کسے دی لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، اختلاف پہ جائے، لوگ میرے دروازے تے آ جان فیصلہ کروان واسطے، اوے کسے بھی پنچایت دا فیصلہ میں کر دواں، میرے فیصلے نو کوئی چیلنج نہیں کر سکدا، سپریم حیثیت ہے میرے فیصلے دی، انہوں کوئی بھی چیلنج نہیں کر سکدا۔ اوے مغیرہ کلمہ پڑھن دا مطلب کی ہے تو جاندا نہیں، میرے کلو پوچھ میں تینوں دسنا، جس دن میں پڑھ لیا کلمہ، جس دن میں پڑھ لیا کلمہ، اس دن لوگاں دے فیصلے ابو جہل نہیں کرے گا، اس دن پنچایتاں دے فیصلے، برادریاں دے فیصلے، قبیلیاں دے فیصلے، علاقیاں دے فیصلے ابو جہل نہیں کرے گا، نہیں کرے گا۔ اوے مغیرہ ایتھے ہی بس نہیں ہوندی، جس دن میں کلمہ پڑھ لیا اس دن ابو جہل دے اپنے فیصلے بھی کرے گا تے جناب محمد کریم ہی کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر، اے ہے کلمہ پڑھن دا مطلب، او میرے مسلمان بھائیو سونا بولے تے بن دے سپارے، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، سونا بولے تے بن دے سپارے، میرے آقا دی گفتار ویکھو، ویریاں نے بھی تعریف کیتی، دشمناں نے بھی تعریف کیتی، کملی والے دا کردار ویکھو۔ نبی پاک کجا لنترانی، کجا شان اسرا، کجا دشت ایمن، کجا نور ادنا، کجا طور سینہ، کجا فلک اللہ، کجا سیر احمد، کجا سیر موسیٰ، یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے، عطا میں سخا میں نیم میں کرم میں گلستہ میں صحرا میں جنت میں یم میں کلیسا میں آتش قدا میں زمین پہ فلک پہ حرم میں عرب میں عجم میں، کہاں آپ کا بول والا نہیں ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ نبی پاک علیہ السلام دا سچا تابعدار بنائے۔ اور شیخی محترم
شیخ محترم دا ਸਾਡੀ ਮਸਜਿਦ ਦੇ ਮਦਰਸੇ ਦੇ ਖਜ਼ਾਨਚੀ ਨੇ ਬਾਊ ਇਦਰੀਸ ਸਾਹਿਬ, ਬਾਬਾ ਜੀ ਇਦਰੀਸ ਸਾਹਿਬ, ਉਹ ਬਿਮਾਰ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਲਈ ਦੁਆ ਕਰ। بیماراں واسطے خصوصیت دے نال دعا کرو جی۔ بابو محمد ادریس صاحب اللہ پاک انہوں نے مکمل صحت عطا فرمائے، اور ساڈا بھائی طلحہ اللہ پاک دی والدہ محترمہ نے مکمل صحت عطا فرمائے۔ جتنے بھی مسلمان مرد و خواتین بیمار نے اللہ سب نو مکمل صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام، و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اے میرے اللہ جی، جنہ ساتھیاں نے اج دے اس پروگرام دا اہتمام کیتا ہے، محترم ماسٹر محمد احمد چوہان صاحب اور انہاں دے جتنے رفقا ساتھی، اللہ سب دی اس محبت نو، اس جذبے نو اپنی رضا رحمت دے نال قبول و منظور فرما۔ اے اللہ اس مسجد دے خطیب و امام، اس مسجد دی جملہ انتظامیہ جماعتی احباب، اللہ سب دے گھر بار مال جان اولاد دے اندر خیر و برکات عطا فرما۔ اے میرے اللہ جڑے تیرے بندے اپنے بچیاں نو قرآن پاک دی تعلیم دلوا رہے نے، جڑے بچے پڑھ رہے نے، اللہ انہاں نو اپنے دین دے رستے دے اندر قبول فرما۔ اللہ انہاں نو ہمت اور توفیق عطا فرما۔ اے تیرے دین دے عظیم سپاہی اور تیرے دین دے عظیم دفاع کرنے والے دائی اور مبلغ بن کے میدان دے اندر آن۔ اللہ انہاں نو والدین واسطے صدقہ جاریہ بنا۔ اے میرے اللہ جی، اے تیری عبادت دا گھر ہے، اینو قیامت تک آباد و شاد فرما۔ اللہ اس گھر نو آباد کرنے والیاں دے گھراں نو آباد فرما۔ اے میرے اللہ جتنے بھی عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے، اللہ سب دی مقابر نو بکائے نور فرما۔ اللہ سب دی قبراں نو قبر جنت دے باغیچے بنا۔ اے اللہ حافظ خوشی محمد صاحب، اللہ تیرا بندہ تیرے کول آیا، اللہ انہاں دی قبر نو جنت دا باغیچہ بنا۔ اے اللہ علماء امت، محدثین، صحابہ کرام، انبیاء علیہ السلام اور ساڑھے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ سب دے اوپر اپنی رحمتاں کروڑاں بے شمار رحمتاں نازل فرما۔ اے میرے اللہ جتنے بھی مسلمان بیمار نے، اللہ سب دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما۔ اے اللہ تو شافی مطلق ہے، دنیا تے شفا دوا خانے بڑے نے، لیکن شفا خانہ صرف تیرے پاس ہے۔ اللہ تیرے واسطے کوئی مشکل نہیں۔ اللہ جڑے تیرے بندے پریشان حال نے، اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما۔ اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما۔ اللہ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما۔ اللہ جی اولاداں والیاں دیاں اولاداں نو نیک اور فرما بردار بنا۔ اللہ فتنیاں دا دورہ ہے، سانو ساڑیاں اولاداں نو نسل در نسل دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما۔ اللہ مسیح دجال دے فتنے تو بچا۔ اللہ عفت و عصمت، چادر و چار دیواری، ملک و ملت دیاں حفاظتہ فرما۔ اللہ ساڑے ملک نو امن دا گہوارہ بنا۔ اللہ اسلام اور پاکستان دے دشمنوں نو نیست و نابود فرما۔ اے میرے اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرما دے۔ اے اللہ ساڑی دنیا اور آخرت بہتر فرما دے۔ اے اللہ ساڑے ماسٹر احمد صاحب دا جڑا نقصان ہویا ہے، اللہ اس بندے نو تو ہدایت عطا فرما دے۔ اللہ جی انہاں دے اس نقصان نو تو پوریاں فرما دے۔ اپنے خزانیاں دے وچوں حلال دی کافی وافی روزی دنیا آخرت دیاں نعمتاں دے نال مالا مال فرما دے۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ جتنے بھی تیرے بندے بندیاں بیٹھے نے، اللہ سب دیاں جائد حاجات اپنی رضا رحمت دے نال پوریاں فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔